السلام علیکم جی، میں پنجابی منڈے والا۔ تے تسیں اگے وی کراہ لوکی ماردے ویکھے ہون گے تے تسیں نواں کراہ ویکھو گے جیہڑا اسیں پانی چ مارن ڈئے آں، ٹھیک آ۔ ایہہ اسیں کراہ مارن ڈئے آں پانی چ۔ کدوں مارن لگے ساں، جگہ اچی نیویں ہو گئی سی، ایس کر کے لیزر نہیں سی ہوئی۔ ایس کے چلو پانی چ جیہڑا نا کراہ مار لیندے، ٹھیک اے۔ تے جیہڑا کدو تے اے نا، پہلوں اسیں کراہ مار کے اکو جیہی کر لئی دی اے، اس توں بعد کدو مار لئی دا، ٹھیک اے۔ باقی اسیں کلا جیہڑا نا لیزر کراواں گے۔ فی الحال ایتھے اسیں کراہ مار کے پدھری کرن ڈئے آں۔ اینی ٹوٹی اے تقریباً 2 کنالاں دی، ایہہ اسیں لان لگے آں مونجی۔ ہن کراہ مار کے اللہ خیر کیتے تے اکو جیہی ہو گئی اے۔ بس ایہنوں مونجی لاواں گے، پنیری سٹنے وچ کدو مار کے تے ایہدے وچ مونجی لانے آں، ٹھیک اے۔ نکراں نیویاں سن، نکراں چ سٹ دتی اے مٹی، نکراں ہو گئیاں نیں اچیاں۔ تے ہن جیہڑا نا ہلاں پانے آں، ہلاں ساڈیاں اوہ پئیاں نیں، ہلاں پا کے تے بعد چ مارنے آں کدو۔ تسیں ویکھیو نال نال، تہانوں اپڈیٹ کرنا، ٹھیک آ۔ بڑا سوہنا کراہ وج گیا، اکو لیول ہو گیا پانی، ٹھیک اے۔ پانی اسیں اوہ پیپ دبیا ہویا۔